میرے امام علی مقام بول کے آخر نے علی اکبر پترا ہمیں لگا رہے ہو سیدہ زینب نے دیکھے علی اکبر ہمیں لگا رہی عرض کی تھی ویرا اسی جنگل دے اندر کیوں ہمیں لگا رہے ہیں ویرا یا کسے شہر دے قریب یا کے ہمیں لگا لئیے میرے امام علی مقام نے فرمایا علی اکبر پترا آزان پڑھ دے اذان دا ویلا ہوگی آئی شہزادہ علی اکبر نے اذان پڑھی میرے امام بول کے آخر نے زینب بینائی علی اکبر دی اذان دا صدقہ اجدہ کربلا نوے سا جواگا علی اکبر دی اذان دا صدقہ قیامت تک یہ تھے اذانہ بھی ہوندیاں رہن گیا نمازہ بھی ہوندیاں رہن گیا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شفیع رضو جزا تاجداری بتخار سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات نبی کرم نور مجسم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات پاک تو بعد عزیز القدر و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج دی بڑی خوبصورت محفل پاک سلسلہ ذکر امام حسین علیہ السلام ماشاءاللہ سالانہ پروگرام 10 عشرے دا ماشاءاللہ ہر سال دی طرح آج پھر ماشاءاللہ یہ سجایا گیا اور مسند ستارت جلوہ فرمانے پیر طریقت اور رہبر شریعت خادم الفقراء خادم الاولیاء صاحبزادہ پیر بابا جی زبیر عبدالنبی صاحب نشاہی قادری سجدہ نشین آستان عالیہ حضور بابا جی بوڑ شاہ سرکار رحمت اللہ علیہ آپ جلوہ فرمانے اور انہ نال نال میری بڑی خوش قسمتی آل نبی اولاد علی فخر السادات جناب پیر سید عمر شاہ گیلانی صاحب آپ جلوہ فرمانے اور انہ نال نال پیر طریقت اور رہبر شریعت پیکر صدق و وفا حضور ڈاکٹر محمد عمران نذیر نشاہی قادری صاحب آپ بھی جلوہ فرمانے اور ماشاءاللہ تمام دوست باب دور و قریب تو حاضر ہو میں انشاءاللہ العزیز جلدی جلدی نال کلہ بے شمار نے لیکن وقت دامن دے اندر ہے کہ جی میں سائیں حکم فرمان گے تو میں اسی طرح اپنی گفتگو نو سمٹ دے گا آپ سب دے سامنے جڑی قرآن پاک دی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین پنجابی دا سادہ جا ترجمہ کران تو اللہ نے فرمایا کہ اے ایمان والے ہو نماز تے صبر تے کولو مدد منگے آجے ان اللہ مع الصابرین فرمایا کہ اللہ میں صبر کرنے والے ہیں دے نالا گرامی قدر حضرات اسلام دے پہلے مہینے دے اندر بھی قربانی اور آخری مہینے دے اندر بھی قربانی ذوالحجہ دے اندر بھی قربانی لئی گئی اور قربانی لئی نہیں لیکن قبول فرما لئی اور محرم دے اندر بھی قربانی منگی قربانی قبول بھی فرما لی اور لئی بھی گرامی قدر حضرات اللہ نے فرمایا کہ نماز تے صبر دے کولو مدد منگے آجے نماز تے صبر دے کولو مدد منگے آجے میرے امام علی مقام آپ دے خیمے دے اندر دنیا دی کوئی بھی چیز ختم ہو رہی ہے تو کوئی پرواہ نہیں اگر نہیں ختم ہو رہا تو رب دا قرآن پڑھنا ختم نہیں ہو رہا میرے امام دے خیمے دے بچوں رب دا قرآن پڑھیا جا رہا اور اے جڑی میں قرآن دی آیت پڑھی انہوں بھی کربلا دے نال اے دا بڑا گہرا تعلق ہے قرآن دی کوئی بھی آیت اٹھا کے دیکھ لو میرے امام علی مقام کربلا دے میدان دے اندر دی تفسیر کر دے نظر آ رہی آسان کر کے سادہ جا کر کے آکھاں تے قرآن دی عملی تفسیر دا نا حسین ہے میرے حسین نے تفسیر قرآن دی ایک آیت دی عملی تفسیر کر کے دکھائی گرامی قدر حضرات اللہ نے فرمایا صبر تے نماز دے کلو مدد منگے آجی تو میں صبر کرنے والے گا دے نالا یاد رکھے آجے کہ جڑا صبر ہے او بے صبری نالو بڑا کھالا ہوندہ ہے گرامی قدر حضرات اللہ دے اگے عرض کی تھی یا اللہ صبر کریے تے کی ملدا ہے اللہ نے فرمایا انجد اگر تو صبر کرے اور نال فرمایا اگر تو شکر بھی کرے تو اللہ نے فرمایا وَإِن شَكَرْتُمْ لَأَدِيدَنَّكُمْ شکر کر میں تینو ہور دے مانگا اور فرمایا کہ اتنیاں نعمتاں نے میری بائن تعدو نعمت اللہ لا توسوہا میری نعمتاں دا شمار کرنا چاہے تو نہیں گن سکدا آسان کر کے سادہ جا کر کے آکھاں تو اللہ نے فرمایا صبر کر اللہ نے فرمایا تو شکر کر تو یا اللہ نے فرمایا دنیا والیوں صبر کرے گا شکر کرے گا تینو اور دے مانگا آسان کر کے آکھاں
یا اللہ پھر جدو صبر بھی کما لیا تیرا شکر بھی کر لیا صبر دے نال کی ملے گا فرمایا نعمتاں تے ہور دیواں گا ہی دیواں گا جدو نال صبر رکھے گا تے تھے نعمتاں والا آپ مل جاوے گا ان نعمتاں والا تینو آپ مل جاوے گا صوفی ہادی اہل طریقت دی زبان دے اندر کواں تو اللہ نے فرمایا جڑا صبر کرے گا میں او دے نالا تو شکر کر تینو ہور دیواں گا نعمتاں والا مل جاوے گا تو صوفی ہادی زبان دے اندر کما میرے کملی والے آقا نے دعا کی تھی یا اللہ میں نو مسکینہ دے اندر رکھ یا اللہ میں آخری وقت بھی مسکینہ دے اندر ہوں غریبہ دے اندر ہوں جدو کل قیامت والے دن میں نو اٹھامے تے اودوں بھی میں غریبہ دے بچ ہوں آسان کر کے سادہ کر کے آکھاں جے صبر کریے شکر کریے تے نعمتاں والا لبدا ہے تے جے اسی ماڑے غریباں والے اسی اپنے والے ویکھیے تے صبر والیاں نو خدا ملدا ہے تے غریباں نو مصطفیٰ ملدا ہے غریباں نو مصطفیٰ ملدا ہے گرامی قدر حضرات فرمایا تو صبر دا دامن پکڑ کے رکھ میں صبر والیاں دے نال ہاں ہن میرا دل کردا کہ میں اس قرآن دی آیت نو لے کے کربلا دے میدان دے اندر جاواں تے اس قرآن دے قاری دے کولو کربلا دے عظیم قاری دے کولو ایدی تشریح تے تفسیر کروا کے لے کے آواں پڑھا قرآن جے سبحان اللہ فرماؤ تے اچھا بھئی پہلی گزارش ہے بے کہ جڑے دوست پیچھے بیٹھے ہونا خلا پا کے اگر محبت فرماؤ تو تھوڑا قریب قریب آ جاؤ ایک خالی جگہ پر کریے تو سکول دے اندر چھوٹے ہوندے بڑی دا سی ماسٹر لکھ دے سان کہ خالی جگہ پر کرے پوچھ دا سی استاد جی خالی جگہ پر کرن نہ کی لبدا ہے تو استاد فرماندے سان پترا خالی جگہ پر کریے نمبر مل دے نے مینوں سمجھ آ گئی دنیا دے پیپر دے اندر خالی جگہ پر کریے ماسٹر نمبر دیندا ہے محمد عربی دی محفل دی خالی جگہ پر کریے مدینے والا نمبر دیندا ہے ماشاءاللہ ہن میں اپنا قرآن تسی ہاتھ چوکے بولو سبحان اللہ میں دعا کر رہا ہوں میرے ارد گرد صوفیاء بیٹھے نے اہل طریقت بیٹھے نے میں دعا کراں گا اے آمین بولوں گے میری دعا جلدی قبول ہو جائے گی یا اللہ میرے واسطے نہیں کسی دنیا دار واسطے نہیں کسی نو وکھان واسطے نہیں قرآن واسطے خالصتاً جڑا دوویں ہاتھ چوکے اونچا سبحان اللہ بولے مدینہ طیبہ چلا جاوے تو یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہو رہے اس تو اچھی آواز نہ بولے 5 وقت دا باجماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا ہو رہے اس تو اچھی آواز نہ بولے او دی زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہ دی معافی دے دے تو یا اللہ جڑا ہو رہے اس تو اچھی آواز نہ بولے تو ساکن کہنا فیکونو اسے ملے ہو جانا ہے آج جڑا ذکر حسین دی محفل چو اٹھ کے جاوے رات نو اکھ لگے امام علی مقام دی زیارت نصیب ہو جاوے ہن مہربانی ایم ایک لوگ رکھو تو سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین اللہ نے فرمایا ایمان والے نماز کھولو مدد منگے آ رہی صبر دے کھولو مدد منگے آ رہی عرض کی تھی یا اللہ صبر دے کھولو مدد منگیے نماز کھولو مدد منگیے کھی ملے گا اللہ نے فرمایا میں پھر انہوں مل جاواں گا آؤ اے تو لے کے کربلا دے میدان دے اندر چلیے امام علی مقام دی بارگاہ دے اندر جا کے عرض کریے تے عرض کر دیے کملی والے دے نواسیا لجپالا سانو اس قرآن دی تفسیر کر کے دسے آ گئی میرے امام علی مقام نے ایدی جدی تفسیر کی دی گرامی قدر حضرات توجہ رکھے آ گئی کربلا دے میدان دے اندر 2 لشکر نے ایک ادھر لشکر ایک ادھر لشکر او بھی کلمہ محمد دا پڑھ دینے او بھی کلمہ محمد دا پڑھ دینے او بھی نمازہ پڑھ دینے او بھی نمازہ پڑھ دینے لیکن اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین اللہ
نے فرمایا میں صبر کرنے والیاں دے نال کربلا دے میدان دے اندر دو لشکر نے ادھر حسینی لشکر ادھر یزیدی لشکر اے بھی کلمہ محمد دا پڑھ دینا او بھی کلمہ محمد دا پڑھ دینا اے بھی نمازہ پڑھ دینا او بھی نمازہ پڑھ دینا یزید بھی نمازہ پڑھی جا رہا شمر بھی نمازہ پڑھی جا رہا ابن سعد بھی نمازہ پڑھی جا رہا انہوں نے کہ اللہ ساڑھے نالے کیونکہ ایسا کلمہ بھی پڑھیا نمازہ بھی پڑھنے لیکن اللہ نے فرمایا حسین پریشان نہ آئی میں رب جھوٹے نمازیاں نال نہیں حسین تو صبر کیتا ہے ان اللہ مع الصابرین فرمایا میں صبر کرنے والے بنالا حسین تو نماز بھی پڑھ رہا صبر بھی کر رہا ہے اللہ دے قرآن نے ونڈ کر کے دسی اللہ فرما رہے حسین میں کل بھی تیرے ہی نال سا میں آج بھی تیرے ہی نال اللہ نے فرمایا نماز صبر دے کولو مدد منگے آدھے نماز صبر دے کولو مدد منگے آدھے یدیدی نمازہ پڑھ رہے لیکن انہوں نے خیال ہو سکتا ہے کہ اسی نمازیاں تے رب دی مدد ساڑھے نالے معاذ اللہ اسی نماز پڑھ کے حسین دے مقابلے تے آ جائیے لیکن اللہ فرمایا نہیں خالی نماز نہیں صبر بھی کرو میرے حسین نے کربلا دے میدان دی اندر پھر صبر کر کے بخایا ہے صبر کر کے بخایا کربلا دے میدان دا ایک خوبصورت جائزہ لے کے دیکھو ایمان والے آؤ کربلا دے میدان دیکھ جائزہ لے کے دیکھو ادھر بھی کلمہ محمد پڑھ دینے ادھر بھی کلمہ محمد پڑھ دینے ادھر بھی نمازہ پڑھ رہے ادھر بھی نمازہ پڑھ رہے نہیں لیکن یزیدیاں نے پانی بند کر دیتا ہے یزیدیاں پانی بند کر کے ظلم کما لے آئے حسین صبر کر کے رب دے دولت کما لئی لیکن عشق تے پریت بھی گلے او جڑے پانی پیندے رہے مر گئے جڑے پیاسے رہے اج بھی زندہ اور جنہ پانی بند کیتا تے پانی بند کر کے ظلم کمایا اور پانی پیندے رہے تے اج مر کے نے یزید 14 پتر سانا ویکھ لو ایک بھی نہیں نظر آ رہا میرے امام علی مقام کربلا دے میدان دے اندر ایک کوئی چھڑ لیا تھا جو ویکھ لو گلی گلی سید نظر آ رہے اج ویکھ لو سید نظر آ رہے اور حسین انج دا صبر کمایا میرا دل کردا ہے میرے امام علی مقام نے جڑا رب دے نال او عشق کیتا او صبر کیتا اے دا ترجمہ میں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو لو کروا کے دے مجھے سبحان اللہ فرماؤتے ہاتھ چکے بولو سبحان اللہ اجے میرا پینڈا بڑا لمبا ہے تے حجے میں شروع ہوں تو سی ہونے ٹلے پہ آگئی اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کلم اٹھائی کہ آپ فرما دینے عاشق ہوئے عشق کمائے دل رکھی وانگ پہاڑا ودیاں تے ہزار علاوے کر جانی وانگ بہارا منصور جے چک سولی دیتے تے واقف کل اسرارا سر سجدیاں نہ چکیے باہو اے سر سجدیاں نہ چکیے باہو پاوے کافر کین ہزارہ ہو
حق چار مردہ آباد مردہ آباد ہن بولو سبحان اللہ حضرت سلطان بہت فرماتے نے عاشق ہوں میں تے عشق کمامے تے رکھی وانگ پہاڑا یہ تو عشق بھی کیتا ہی تے پھر جو عشق کرنا میں نا پھر عشق کرنا سوکھا نہیں ہے سدے پھر رکھی پہاڑ جڑا بڑا دل پہاڑ جڑا ہونا چاہیے ہے گرامی قدر حضرات میرے امامی علی مقام نے صبر کیتا سائم چشتی دے روح تڑپ گئی تے قلم اٹھا کے آخد صدقے صبر تیرے تو جاواں صدقہ صبر تیرے تے جاواں سید شاہ اسبارا جان دیتی پر آن نہ دیتی اے حیدر دے دلدارا صدقے صبر تیرے تو جاواں سید شاہ سبارا جان دیتی پر آن نہ دیتی ہے حیدر دے دلدارا جو میں نے عنوان دیتا گیا میں او دے تحت رہا کے بعد چند گلہ کرتا اپنے عنوان تک لگے آما پچھو تھوڑا جنہ پس مندر سماعت فرماؤ میرے امام علی مقام او بھی وقت آ گیا آپ دا مدینہ طیبہ تو الوداع ہوندہ ویلا آ گیا میرے امام علی مقام نے آخری سلام نانج روزے تک کیتا اپنی اماں سیدہ فاطمہ تو زارہ سلام اللہ علیہ آپ دی بارگاہ دی اندر سلام عرض کیتا ویت روزے موتے سلام عرض کیتا تے واپس آن لگے دنیا والی ابنوں سارے سچی دسے آجے آج اسی تسی مدینہ طیبہ جائیے تو چند دن مدینہ طیبہ چ گزار کے جدو واپس آن لگے نا تو میں اپنی اکھا کے نال بیکھے آئے جدو لوگ مدینہ چھوڑ دینے نا تو مدے خطرہ والا وے کے لوگ چیخا مار مار رون دینے وہ مدینہ نہیں چھٹے آ جاندہ وہ جڑا چند دن مدینہ گزار کے آوے وہ دیکھو لو مدینہ نہیں چھٹے آ جاندہ اس حسین نے مدینہ کی میں چھٹے آوے کہ جنہیں اپنی اکھا نہ قرآن اتردہ بیکھے ہوئے اس حسین کی میں مدینہ چھٹے ہوئے گا میرے امام علی مقام مدینہ طیبہ چھوڑے آ میرے امام میں آ رہے مدینہ والے کا خبر ملی صبح فجر دا ویلا مدینہ والے ویکھیا کہ امام علی مقام تیاری کر کے جا رہے مدینہ والے آ کے لوگ نوجوان علی اکبر دے اگے ہاتھ بان کے کھڑے ہو گئے اور بزرگ میرے امام علی مقام دے اگے ہاتھ بان کے کھڑے ہو گئے عورتہ سیدہ پاک دے اگے ہاتھ بان کے ارد کر دیا چھوٹے چھوٹے بچے سیدہ سکینہ دے اگے ارد کر دینے مدینہ چھڑ کے نام جایا جے لوگ مدینہ تو آنو بے کھڑا ہوں دینے تو جدو تسی نہیں ہوا تو لوگا کنوں بے کھنا ہے تو آڑے نال مدینہ دے اندر ان کا جدو تو آڑے نانا مکہ المکرمہ تو ہجرت کر کر مدینہ طیبہ آئے سننا ادھر مدینہ دیا رون کا بیکھنا والی سن میرے کملی والے آقا 56 سال تقریباً مکہ المکرمہ دے اندر گزارے جدو حضور مکہ چھوڑ کے آن لگے نا تے کعبے والا بے کے آخ دینے کعبیہ دل تے نہیں کرتا تے نو چھڑ کے جامن دے لیکن کی کرا تیرے واسی نہیں منو وسن دین دے میرے امام علی مقام بھی جدو مدینہ طیبہ چھوڑیا 56 سال دی عمر میرے امام دی میرے امام مدینہ چھوڑ کے آن لگے سیدہ زینب جڑے ملے اپنے گھر تو الوداع آئے کھیاں لگیاں جدو اپنے گھر دے بچھوں باہر نکل دیاں وہ گھر نو جندرہ مارن لگیاں روک آخریاں جندرے مارے کرانو زینب ارضا کر دی رو دی غدنا والیاں خیری ویسو آج ساڑی کوچ پیاری وطنہ والی و خیری ویسو آج ساڑی کوچ تیاری میرے امام علی مقام قافلہ تیار کیتا تو مدینہ طیبہ تو مکہ المکرمہ آئے مکہ
مکہ دے اندر آئے تھے، حالات اجازت نہیں دے رہے. میرے امام علی مقام صحابہ نے مشورہ کیتا کہ دسو کی کرنا چاہیے ہے. صحابہ نے عرض کی تھی حضور تسی کوفے نہ جایا جے، انہاں کوفے والے کا تواڈے بابا علی دے نال بھی گرداری کیتی، تواڈے بابا علی دے نال بھی گرداری کیتی. اس تو قبل آپ نے اپنے بھائی حضرت مسلم بن عقیل نوں بھیجیا سی، انہاں دے نال صبح تے انہاں نے بڑا اچھا برتاؤ کیتا، شام نوں انہاں گرداری کر دیتی. میرے امام نے ادھروں خط موصول ہو گیا. میرے امام علی مقام فرماندے نے جے میں اگر اج کوفے نہ گیا انہاں جدوں یزید تے بیعت کر لی تے کل نوں کتے میرے نانے نوں اے نہ کہہ دین کملی والے اساں تے امام علی مقام نوں خط بھی بھیجیا سی، لیکن امام نہیں آئے، سانوں مجبوراً یزید دے ہاتھ تے بیعت کرنی پئی. میرے امام علی مقام مکہ المکرمہ تو ہن چل پے تے آپ کوفے والے آ رہے. راس دے اندر ایک بڑا مشہور شاعر جدا فرد او ملیا آ کے امام علی مقام نوں ویکھ کے رونے لگ پیا. میرے امام نے فرمایا دس کیوں رونا ہے؟ عرض کیتی حضور رونا تا وا میں حضرت مسلم بن عقیل دا سر بازار دے اندر لٹکدا ویکھ کے آیا وا. میرے امام علی مقام سجدے وچ پے کے رب دا شکر ادا کر رہے. اس شاعر نے ہاتھ بن کے عرض کیتی لجپالا اس شکر تے سجدے دا کیا مقام ہے مینوں سمجھ نہیں آئی، سمجھا دے وہ. میرے امام علی مقام نے فرمایا تو مسلم بن عقیل میرے بھائی دا سر لٹکدا تے کوفے دے بازار دے اندر ویکھ کے آیا ہے، لیکن یزید دے اگے جھکدا نہیں ویکھ کے آیا. یزید دے اگے جھکیا نہیں ویکھیا تو لٹکدا ضرور ویکھیا. رب دا شکر ادا کرنا. میرے امام علی مقام آ رہے، سواری چل دی آ رہی، سواری چل دی آ رہی، چل دیاں راستے دے اندر ایک ایسا مقام آیا جتھے امام علی مقام دے گھوڑے دے اگلے پیر اس ریت دے اندر پھنس گئے. گرامی قدر حضرات توجہ رکھے آجے میں مختصر جے وقت دے اندر چند گلاں کر کے اپنے موضوع دے قریب آ رہے ہیں. آپ دے قدم مبارک گھوڑے دے اس ریت دے اندر پھنس گئے، ریت دے اندر پھنس گئے. میرے امام علی مقام فرماندے نے ایک کیڑا مقام ہے؟ عرض کیتی لجپالا اس مقام نو ماریا کہا جاندا ہے. میرے امام نے فرمایا نہیں پتہ کرو اس مقام دا کوئی اور بھی نام ہوئے گا. عرض کیتی حضور اس مقام نو کربلا دا میدان بھی کہندے نے. میرے امام علی مقام نے فرمایا علی اکبر پترا. عرض کیتی جی بابا. فرمایا قاسم پترا. عرض کیتی جی چاچا جان. فرمایا عباس بھی. عرض کیتی جی حضور. فرمایا قافلے لگاؤ، اتھے قافلہ روک دیو، خیمے لگا دیو، بس آئی ساڑی آخری منزل ہے. تو روکے آخر دن زینب میں اپنے بابا مودا علی دنان بینا ایک دن جا رہا تھے بچپن تے آئی راستہ اس مقام تے آکے میرے بابا میں نو گود دے اندر بٹھا لیا تے میرے بابا میں نو پیار کر دینے تے بول کے آخر دن حسین پترہ ایک قبیلہ آوے گا اتھے تو ہوئے گا اتھے تینو لاشان دے ڈیر اٹھانے پہن کے پترہ سپڑا دامن پکڑ کر رکھنا آئی. میرے امام علی مقام بول کے آخر دن علی اکبر پترہ ہمیں لگا رہے ہو. سیدہ زینب نے دیکھے علی اکبر ہمیں لگا رہی. عرض کی تی ویرا اسی جنگل دے اندر کیوں خیمے لگا رہے ہیں؟ ویرا یا کسے شہر دے قریب یا کے خیمے لگا لئیے. میرے امام علی مقام نے فرمایا علی اکبر پترہ اذان پڑھ دے. اذان دا ویلا ہوگی آئی. شہزادہ علی اکبر نے اذان پڑھی. میرے امام بول کے آخرن زینب بینائی علی اکبر دی اذان دا صدقہ اجدہ کربلا نو وسا جاواگا. علی اکبر دی اذان دا صدقہ قیامت تک یہ تھے اذانہ بھی ہوندیاں رہن گیاں نمازہ بھی ہوندیاں رہن گیاں. علی اکبر دی اذان دا صدقہ انہیں سے کربلا دے میدان دے اذانہ بھی ہوندیاں رہن گیاں، انہیں سے کربلا دے میدان دے نمازہ بھی ہوندیاں رہن گیاں. میرے امام علی مقام اس کربلا دے میدان وسایا، کربلا دے میدان وسایا. اس بات سے شاعر بول کے آخر دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا. دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا. جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا. میرے امام نے فرمایا زینب بینائی
حضرت ابراہیم علیہ السلام دے قدم لگے اللہ نے فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی فرمایا حضرت ابراہیم نے قدم لگے اللہ فرمایا مصلی دی جگہ بنا دیا بی بی حاجرہ دے قدم لگے نہیں اللہ فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ فرمایا موسیٰ علیہ السلام دے قدم لگے اللہ نے فرمایا فلما تجلی ربہ للجبل میرے امام نے فرمایا ابراہیم دے قدم لگن مقام مصلی بندا ہے بی بی حاجرہ دے قدم لگن شاعر اللہ بندا ہے موسیٰ علیہ السلام دا قدم لگے مقام تجلی بندا ہے میرے نانا دا معراج ربی عرشاں دے قدم لگے عرش مولا بندا ہے اس کربلا دے میدان دے اتے اج حسین دا قدم لگائے حسین جریاں قربانیاں دے گئی کربلا نو کربلا نہیں رہن دے گا بلکہ کربلا مولا بناؤ دے